السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو جی سوہنیو، دیکھ لوو، دھپاں دے مزے ختم ہو گئے نیں تے اج فیر ٹھنڈیاں ہواواں چل پئیاں نیں۔ دور تک تہانوں جیہڑا نا تھوڑی جیہی شاید دھند اے یا بدل نیں، بڑا جیہڑا نا اج موسم اس طرح وے، کسے کسے ٹائم دھپ نکلے گی، پر ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں، جیہڑیاں سردیاں چ چلدیاں نیں نا ہواواں، اوہ ہواواں شروع ہو گئیاں نیں۔ تے لو بئی، ہن جیہڑا دھپ کدی کدی نکلے گی، ہلے ہیگا اس ہفتے دھپ دا امکان ہور وی، پر ایہہ وے کہ سردی وی آمد، سردی کی آمد آمد ہے۔ سردی ہو یا گرمی ہو، وی گھراں دے کم تے کرنے ای کرنے نیں، چاہے باہر ٹھنڈیاں ہواواں ہون یا باہر دھپ ہووے، گھر دے کم تے چلدے ای چلدے نیں۔ تے ساڈا وی جیہڑا روزانہ the routine دا کم اسیں شروع کر دتا وے۔ ناشتے توں فارغ ہو کے صفائی سفوئی ہوئی اور تھوڑا بستر وستر ٹھیک کیتے۔ تے چلو جی، اسیں آ گئے آں اپنی اصلیت دے اپر کہ جیہڑا عورتاں دا جیہڑا خاص اک مشن ہوندا اے پورے دن دا کہ پکنا کی اے بئی، پکنا کی اے؟ بس اک دوسرے کول ایہی سوال پچھی جانے آں۔ ملین ڈالر جیہڑا وے نا، ایہہ سوال اے کہ کی پکے گا، ملین ڈالر دا سوال اے۔ تے اسیں تے اج بنا رہے آں جی، فش بنا رہی آں میں۔ باسا فش اسیں استعمال کرنے آں۔ تے اسیں ایہدے جیہڑا نا میں دھو کے رکھ دتا سی چھنی دے وچ، تاکہ اچھا جیہا پانی نکل جاوے۔ تے اسیں ایہنوں، کی کہندے نیں، اک پیکٹ وچوں پنج پیس نکلدے نیں۔ تے لو بئی، اسیں ایہنوں ایدھر رکھ دینے آں۔ اسیں ایہدا اج کر لینے آں۔ بڑی جلدی بنن والی ایہہ ریسیپی اے۔ میں تہاڈے سامنے ای ایہنوں میرینیٹ کراں گی تے جنی چر اسیں چیزاں سمیٹاں گے اور نال ای میں تہانوں فرائی کر کے دکھا داں گی۔ اینی مزے دی بندی اے، جھٹ پٹ، چھیتی چھیتی بنن والی، کہ چھیتی چھیتی جیہڑی بندی اے نا اوہ۔ تے چلو جی، اسیں شروع ہونے آں۔ فش لے لئی اسیں تے فش دے اپر اسیں جیہڑا نا، ایہنوں اس طرح کھولنا پئے گا۔ میں تے اس دن دا چیک ای نہیں کیتا سی کہ ایہہ بند ای پیا وے، کیونکہ میں جیہڑا نا اوہ دوسرا ختم ہو گیا سی، ایہہ بچے لے کے آئے سن۔ اس توں بعد میں تے تازہ لہسن زیادہ پانی آں تے مینوں اندازہ نہیں سی کہ ہلے بند ای پیا وے۔ لو جی، ایہہ جائے گا تقریباً اک چھوٹا چمچ ای، کیونکہ فش تھوڑی اے نا۔ اسیں ایہدے وچ ادرک لہسن شامل کر داں گے تے وچ ایہدے وچ پا داں گے لیمن جوس۔ لیمن جوس جیہڑا اسیں کڈھیا وے، فریش فریش لیمن جوس اسیں پا داں گے اور ایہدے وچ جائے گی سویا ساس۔ 2 چمچ دے قریب سویا ساس جائے گی۔ چلو جی، سویا ساس وی ساڈی ختم ہو رہی اے۔ ہن اس ہفتے اسیں منگواواں گے جیہڑا گروسری آئے گی۔ اور ایہدے وچ جائے گا نمک۔ نمک تسیں اپنے حساب دے نال پاؤ گے، لیکن کیونکہ سویا ساس وچ وی نمک ہوندا وے، اس توں میں جیہڑا تھوڑا جیہا ہتھ روک کے پاواں گی کہ بہتا فیر تیز نہ ہو جاوے۔ چلو جی، 1 چمچ اسیں پا دتا نمک دا تے نال اسیں پا داں گے مرچاں۔ لال مرچ تے تسیں چلو تھوڑی جیہی اچھی جیہی پا دوو، تے تھوڑی جیہی جیہڑی مچھی جیہڑی اے نا، پرکھری پرکھری چنگی لگدی اے۔ مزے آنے چاہیدے نیں زبان نوں کہ ہاں بئی کوئی چٹپٹی جیہی چیز اسیں کھادی، اینی محنت کیتی اگر اسیں، کی کہندے نیں، موسم وچ، تے فیر اسیں اچھی جیہی چیز کھادی اے۔ لو جی، ایہہ چیزاں گئیاں نیں، دیکھ لو تسیں، تہاڈے سامنے میں پا دتیاں نیں۔ چار پنج چیزاں نیں، کوئی زیادہ ایہدے وچ نہیں گیا کہ بہت زیادہ ایہدے وچ کوئی اسیں کوئی چیزاں پائیاں ہون۔ تے ایہہ چیزاں اسیں ایہنوں کر کے رکھ دیواں گے 5-7 منٹ لئی، اور بس نال ای فٹافٹ تسیں فرائی وی ایہنوں کر سکدے او۔ بڑی جلدی اور بہت اچھی بندی اے۔ کے بیگم نے اک دن پچھیا سی کہ تسیں کیہڑی فش استعمال کردے او، تے کے بیگم، میں تہانوں پہلے وی دسیا سی تے میں تہانوں اج پیکٹ وی دکھا دتا وے کہ ایہہ والی اسیں فش استعمال کرنے۔ دوسری وی کر لینے اگر ایہہ نہ ملے، بعض دفعہ کوئی دوسری وی چک لینے آں، لیکن زیادہ تر ساڈے گھر ایہہ ای آندی اے، ٹیسکو توں اسیں لینے آں ایہہ والی۔ اور میرا خیال اے اس دن نا کے بیگم نے ای پچھیا سی کہ جیہڑا تسیں انڈے وائٹ والے کتھوں لئے نیں، تے اوہ اسیں ٹیسکو توں لئے سن کے بیگم، کہ ٹیسکو توں زیادہ ساڈیاں چیزاں اس طرح دیاں آندیاں نیں۔ تے لو بئی، ایہہ اسیں کر کے رکھ دتا اے۔ ہن ایہدے اپر اسیں پاواں گے تھوڑا جیہا بیسن تے اسیں ایہنوں فرائی کر لاں گے۔ لیکن جدوں تک ایہنوں بس 2-5 منٹ رکھن دی ضرورت اے، زیادہ نہیں۔ اچانک وی جیویں تہاڈے گھر مہمان آ جان نا، تے بڑا ایزی اے کہ تسیں چلو بئی فٹافٹ ایہنوں بنا سکدے او۔ تے جدوں تک اسیں، کی کہندے نیں، تھوڑا جیہا کم ہور کرنے آں۔ کل میں واک کیتی، بڑا چنگا لگیا، اینا اچھا لگیا کہ واک جیہڑی کیتی نا تے بڑا اچھا موسم سی۔ پر اج میں نکل کے دیکھیا، میرا دل سی کہ میں فیر اگے جاواں تے تہانوں تھوڑا جیہا نا میں دکھا دیواں اگے دا وی جیہڑا علاقہ وے نا، اوہدا وی تہانوں دکھا دیواں تھوڑا جیہا۔ پر نہیں بھئی، اج بہت ٹھنڈیاں ہواواں سن، ویسے وی سردی لگ رہی سی، پر اگر میں سویٹر پا کے وی چلی جاندی نا تے اوہ مزہ نہیں آنا سی، کیونکہ ہوا دے شور وچ تے گل بات ہوندی نہیں اے صحیح طریقے نال۔ اسی کہیا چلو ٹھیک اے بھئی، ہن فیر اس طرح ای گزارا کرنے آں۔ تے ایہدی میں ٹوکری لیانا بھل گئی آں۔ لو بھئی، میں کھول تے لیا وے، پر ایہنوں میں جا کے ٹوکری چ رکھ کے آنی آں، کیونکہ ایہنوں تے دھونا نہیں اے نا اسی۔ باقی جیہڑیاں اسی چیزاں دھونیاں نیں، اسی اوہناں نوں۔ سیب بڑے اچھے آئے نیں اس دفعہ، ماشاءاللہ، بڑے اچھے، اچھی کوالٹی اور ریڈ کلر، لالو لال، لالو لال۔ پھول تمہیں بھیجا ہے خط میں، پھول نہیں میرا دل ہے۔ پھول تمہیں بھیجا ہے خط میں، پھول نہیں میرا دل ہے۔ تے چلو بھئی، اسی کڈھ کے رکھ لینے، اینا کو اسی دھو کے رکھ دیواں گے اپنا جیہڑا۔ اک پیکٹ ہلے میں بند ای رہن دینی آں، جدوں ایہہ ختم ہوئے گا نا، تے اسی ایہدے وچ باقی دا پا لواں گے، مزید دھو لواں گے۔ ایہہ سارا گند بلا اسی ایتھے اکٹھا کریے، کچرا وی خاصا ہو جاندا وے ایتھے۔ جو تسی کردے ہو نا، خاصی چیزاں جیہڑا نا ہوندیاں نیں، جیہڑیاں تسی سمیٹنیاں ہوندیاں نیں۔ چلو جی، ساڈے کول ایہہ تھوڑا جیہا میں چکن وی تھوڑا جیہا کڈھیا وے، کیونکہ نا تھوڑا سی بناواں گی میں جیہڑی فش اور تھوڑا جیہا بناواں گی چکن۔ چکن کیونکہ فریز سی، ایہہ دیکھو چکن فریز سی نا میرا، ایہدے وچ میں پانی چ پا کے رکھیا سی، تھوڑا جیہا پانی ہن نکلے، فیر کیونکہ بون لیس اے، ایہدی اسی تھوڑی جیہی کٹائی کراں گے، ایہنوں چھوٹے چھوٹے پیس وچ کراں گے، فیر ایہدا وی کچھ اسی بناواں گے تھوڑا جیہا سالن۔ پھول تمہیں بھیجا ہے خط میں، پھول نہیں میرا۔ فش نوں اسی مسالہ لا کے رکھیا وے تے ہن ذرا جیہا ہو جاوے تے میں ایہنوں فرائی کراں گی۔ دوپہر the time اے، ٹھنڈا ٹھنڈا موسم اے، ٹھنڈا موسم تے گرم گرم فش تے بھئی بڑا اچھا کمبینیشن ہوندا وے کہ سردیاں وچ فش بہت زیادہ کھادی جاندی۔ ویسے گرمیاں چ کھادی، لیکن کچھ مہینے ایسے ہوندے نیں کہ اوہناں دے انڈے دین دا سیزن ہوندا اے فش دا، تے اوہ کہندے نہیں کھانا چاہیدا۔ باقی تے فش تے جدوں وی مل جائے، لیکن سپیشلی سردیاں وچ جیہڑی ہوندا اے نا، بہت زبردست فیر لگدا وے کہ ٹھنڈا موسم تے نال گرم گرم فش، ایہہ وی بڑا اچھا کمبینیشن اے۔ تے اج اسی اسی حساب دے نال ای نا باہر دے حالات دیکھ کے نا، جیہڑے سانوں نظر آئے حالات، تے اسی کہیا کہ چلو بھئی اج تے فش دی تھوڑا جیہا نا، تھوڑے جیہے چشکے مارو، نال چاہ پیواں گے گرم گرم، تے نال اسی فش کھاواں گے۔ تے جلدی نال میں تہاڈے کمنٹ پڑھ دینی آں۔ تھوڑے جیہے کمنٹ آئے نیں، لیکن چلو تسی جو جو وی کمنٹ کردا اے، اوہدا بہت شکریہ۔ تے میرے یوٹیوب ویہڑے چ جو وی آندا وے، میں اوہدا شکریہ ادا کرنی آں کہ تسی سارے آ جاندے او تے اسی سارے رل کے گپ شپ کر لینے آں۔ تے کتھوں شروع ہونا بھئی؟ کہاں تک سنو گے، کہاں تک سناؤں۔ لو بھئی، کہاں تک سنو گے، کتھے تک، کیہڑا کیہڑا میں پڑھیا سی، مینوں ہن بالکل یاد نہیں۔ تے شبیر حسین توں اسی شروع کر لینے آں۔ پچھلی ویڈیو تے شاید کل میں کمنٹ نہیں پڑھ سکی ساں کہ اوہناں نے لکھیا کہ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے اوہناں نے لکھیا کہ اللہ نے سب نوں برابر بنایا تے فضیلت دا معیار جیہڑا تقویٰ رکھیا وے۔ جے کسے نوں زیادہ رزق دتا اے تے اوہدی آزمائش اے، تے جے کسے نوں گھٹ نپیا تلیا دتا اے تے اوہ وی آزمائش اے۔ تے اکو جیہا جے رزق دتا ہوندا تے ایہہ دنیا دا جیہڑا نا، جیہڑا کاروبار نہیں چلنا سی۔ تے رب سوہنا ای بہتر جاندا وے۔ تے بالکل جی ٹھیک آکھیا تسی شبیر حسین صاحب کہ اللہ سوہنے دا نظام اے کہ کی کہندے نیں، اوہ کتے بہت زیادہ نوازدا وے، کتے تھوڑا۔ کدی کہندے نیں نا، اللہ تہانوں دے کے نوازدا وے، اللہ آزماندا وے کہ تہانوں میں دتا وے تاں تسی اوہدی آزمائش تے پورے اتردے او کہ نہیں اتردے او، اور کدی تہانوں نہ دے کے آزماندا وے۔ دونوں صورتاں چ آزمائش اے۔ دین دی صورت چ اس طرح آزمائش ہے کہ اللہ نے تہانوں دتا وے، فیر اوہدے وچ، اوہدے دتے چ تسی کیہنوں کیہنوں شامل کردے ہو؟ اوہ کتھے پیسہ خرچ کردے ہو؟ اوہ کتھے، کیہڑی ضروریات پوری کردے ہو؟ کسے دی ضرورت اوہدے چوں پوری کردے ہو کہ نہیں، یا کچھ اس طرح۔ فیر اوہنوں آزمایا جاندا وی کہ اوہ پیسے نوں کتھے خرچ کردا ہے۔ تے جیہنوں نہیں دتا جاندا، بہت گھٹ، اوہدا وی فیر ہے کہ اوہ اپنے رب دا شکر ادا کردا ہے کہ نہیں کردا۔ اوہنوں بہت آزمائش ہوندی ہے، لیکن اس حال چ وی، کہندے نیں، جس حال چ وی ہو، تسی رب دا شکر ادا کرنا وے۔ تے حضرت ایوب علیہ السلام دی مثال تے سب دے سامنے کہ اینا صبر دی انتہا سی، اور ہر گل تے اوہناں دے جسم چ کیڑے وی پے گئے، پر اوہناں نے کہیا، "اللہ تیرا شکر ہے۔" اوہ کوئی کیڑا اگر گر جاندا سی تھلے اوہناں دے زخم توں، تے چک کے دوبارہ رکھدے سن، کہندے سن کہ اللہ نے تیرا رزق ایتھے رکھیا وے، توں کتھے چلیا ویں؟ تے اوہ اس طرح دے صبر کرن والے اور اس طرح وی لوک ہیگے سن کہ جیہڑی مثالاں قائم کر کے گئے۔ رہندی دنیا تک اوہناں دے ناں نیں، جیہڑے نبی پیغمبر اللہ پاک نے بھیجے، تے اوہ فیر ہر دور وچ اوہناں نے، کی کہندے نیں، دسیا کہ اللہ the message we دتا انساناں نوں، تے اپنے آپ تے اوہ سارا چیزاں عمل کر کے اوہناں نے دکھائیاں۔ اس طرح نہیں کہ صرف میسج دتا، اوہناں نے فیر ساریاں چیزاں تے عمل کر کے وی دکھایا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وی جدوں جیہڑا کردے سن اپنا، جو وی تبلیغ اسلام دی ہوندی سی، اوہ کردے سن، پر اوہناں نے ہر چیز اپنی ذات نوں نمونہ بنا کے دکھایا، ہر چیز خود کر کے دکھائی، صرف لوکاں نوں حکم نہیں اس چیز دا دتا۔ اگر محبت پھیلائی تے اوہناں نے محبت دتی وی۔ اوہناں نے اپنے دشمناں نوں وی معاف کیتا۔ اوہناں نے اس عورت دی وی جا کے خیریت پچھی جیہڑی اوہناں دے کچرا سٹدی ہوندی سی روزانہ، تے اک دن نہیں سٹیا گیا تے اوہناں نے جا کے پچھیا کہ تسی خیریت نال ہو، کہ تسی ٹھیک ٹھاک ہو، کہ بھئی اج میرے تے اس طرح کسے نے سٹیا نہیں ہے۔ تے اس طرح جیہڑا نا مثالاں قائم کیتیاں اوہناں نے، اپنے دین نوں اس طرح پھیلایا۔ تے بھئی بہت شکریہ شبیر حسین صاحب تسی۔ تے اشفاق کہندے نیں، محنت وچ عظمت۔ واقعی وی محنت وچ عظمت ہے، محنت وچ عظمت ہے۔ محنت جدوں تسی کردے ہو نا، تے اوہدے وچ ہی عظمت ہے۔ نسیمہ ڈار کہندے نیں، پہلے وقت میں بہت برکت تھی۔ ٹھیک بات کی آپ نے۔ واقعی وی پہلے زمانیاں چ برکتاں سن، کھانیاں چ وی برکتاں سن، محبتاں وچ وی برکتاں سن، تے ہر چیز وچ برکت تہانوں نظر آندی سی۔ ہن جیہڑیاں برکتاں مک گئیاں نیں، ہن برکتاں والے زمانے جیہڑے نا تھوڑے جیہے، میرا خیال سلو ہو گئے نیں۔ پپو کا شابن سلو ہو جاندا نا جیویں، اس طرح برکتاں والے زمانے وی جیہڑے نا تھوڑے جیہے سلو ہو گئے نیں۔ تے لائبہ نے لکھیا، "Happy birthday Mustafa, favourite vlog۔" بہت شکریہ لائبہ۔ تے شبیر حسین کہندے پئے نیں، لسی کوئی وی ہووے تے کدی وی ہووے، میں پی لینا واں۔ تے بھئی ساڈے والا حساب ہے کہ کوئی وی لسی، مٹھی، پھکی، کوئی وی مل جاوے تے کدی وی مل جاوے، میں فوراً لسی پی لینی آں۔ تے وعلیکم السلام۔ ایہہ کہندے نیں، محبت مار دیتی، محبت مار دیتی ہے۔ اوہو، بڑا وی عجیب۔ محبت مار دیتی ہے، اوہناں نے لکھیا، وعلیکم السلام، نال اگوں لکھیا ہے، ماشاءاللہ، بیوٹیفل ویو۔ بہت شکریہ جی، تہانوں ویو پسند آیا، بہت شکریہ۔ تہاڈے ناں توں وی صدقے تھیواں کہ محبت مار دیتی ہے۔ تے بہت بہت شکریہ، تسی ساڈے ویہڑے وچ آئے اور تسی کمنٹ کیتا۔ تے صولت حسین ہسے نیں، پتہ نہیں کیہڑی گل توں ہسے نیں۔ تے کے بیگم نے کہیا بھئی ہیٹ تہاڈا بڑا نائس ہے۔ بہت شکریہ کے بیگم، تہاڈی محبتاں دا۔ میرا پرانا ہیٹ ہے، کوئی نواں نہیں ہے، لیکن میں 2-3 سال پہلوں لیا سی۔ اک دن اسی پرائمارک گئے، اوتھے مینوں بڑا چنگا لگیا۔ تے اسی اوہناں دناں چ لندن جانا سی، میری سسٹر آئے ہوئے سن نا اوتھوں، تے امریکہ توں، اسی لندن جانا سی۔ دھپ اوہناں دناں چ جو لندن چ جیہڑی 3 سال پہلے بہت ریکارڈ یو کے چ گرمی پئی سی، اوہناں دناں چ اتفاق کہ ساڈا جان the plan پہلوں توں سی اور اسی اوتھے سارے بکنگ وغیرہ وی کرا چکے ساں، اور اک دم گرمی جیہڑی آئی نا، تے اوہ فیر سانوں بڑی ہیٹ ویو جیہڑی آ گئی سی، بڑی خطرناک۔ تے اوہ فیر میں اودوں لیا سی کہ چلو بھئی اسی اوتھے کتے پا لواں گے، کر لواں گے۔ تے اوہ فیر جدوں کدی گرمی آندی ہے، میں کڈھ کے اک دو دن پا لینی آں اور کدی کدی اوہ بھل ہی جانی آں رکھ کے کہ گیا کتھے۔ لیکن مینوں یقین منو، مینوں پتہ نہیں سی کہ ایہہ سر دا وی ایہہ چ سائز ہوندا وے۔ میں تاں دیکھ کے بس اس دن چنگا لگیا، میں لے لیا۔ میرا پورا سر اوہدے وچ اندر جاندا ہی نہیں ہے۔ فیر وی میں گزارا کر لینی آں، کہنی چلو ٹھیک ہے بھئی، کم تے سر ہی جاندا ہے نا۔ ایہہ چیز مینوں ایتھے آ کے پتہ چلی، یقین منو کوئی چیزاں سانوں زندگی چ ہی پتہ نہیں ہوندیاں۔ ایہہ چیز مینوں ایتھے آ کے پتہ چلی کہ ایہہ چ جراباں دا وی سائز ہوندا وے، بھئی ساکس دا وی سائز ہوندا۔ اسی تاں اوتھے ہمیشہ بازار گئے، جراباں خریدیاں، آ گئے، چلو جی کوئی سائز دا۔ ایتھے ایہہ کہندے بھئی جتی دا جدوں سائز ہے، پیر دا سائز ہے، تے جراباں دا وی سائز ہے۔ تے سانوں پتہ ہی نہیں سی، میں تے ایس طرح ہی چک لینی ہونی ساں۔ مینوں بالکل اندازہ نہیں سی کہ بعد چ پتہ چلیا کہ ایہناں دے وی سائز ہوندے نیں۔ دیکھو بئی، کوئی چیزاں تہانوں زندگی دی ایسی سٹیج تے جا کے پتہ چلدیاں نیں کہ بالکل تہاڈا خاتمہ جدوں قریب ہوندا وے نا، اودوں تہاڈے تے کئی قسم دے انکشافات ہوندے نیں۔ تے اشفاق نے لکھیا، "ماشاءاللہ۔" تے ناہید محمود نے لکھیا، "السلام علیکم باجی۔" وعلیکم السلام ناہید، کیسے ہو تسی؟ ٹھیک ٹھاک ہو؟ تے اوہناں نے لکھیا کہ آپ کی ریسیپی ضرور ٹرائی کریں گے۔ بہت شکریہ ناہید کہ تسی دل رکھ لیا۔ پتہ نہیں تسی ٹرائی کرو گے کہ نہیں کرو گے، لیکن چلو تسی کمنٹ رکھ کے میرا دل رکھ لیا۔ لیکن اگر تسی ٹرائی کرو گے نا، مینوں یقین ہے کہ بہت تہانوں چنگی لگے گی۔ دیکھیے، دال چاول گھر چ بندے ہی رہندے نیں۔ کسے دن چاول تھوڑے جیہے اگر بچ گئے، تسی اس طرح کر کے فرائی پین چ اینے کو بنا کے کھا کے دیکھ لئیو۔ ایہدے وچ کوئی ایسا نہیں ہے کہ بہت زیادہ کوئی خرچے والی میری ریسیپی ہے کہ بہت زیادہ تسی خرچہ کرو اور فیر اوہ نہ اچھی لگے۔ بعض دفعہ اسی بڑی اچھی کوئی ریسیپی دیکھنے آں، ٹرائی کرنے آں، پر ساڈے ٹیسٹ دے حساب نال نہیں ہوندی۔ ہو سکدا تہاڈے، میں تے اس توں بہت مینوں چنگی لگدی، میں جدوں کھانی آں واری صدقے ہو جانی آں کہ میری ماں دیاں یاداں نیں نا ایہدے وچ، تے ساڈا بچپن دا اک ٹیسٹ ہے۔ ہو سکدا تہانوں اچھا نہ لگے، لیکن ایہہ تسی ٹرائی، اینے کو چول پا کے فرائی پین چ گھما کے اس طرح کر کے کھا کے دیکھیو، ہو سکدا تہانوں اچھا لگے۔ لیکن بہت شکریہ تہاڈیاں محبتاں دا کہ تسی کمنٹ وی کیتا تے تسی کہیا کہ میں ضرور بناواں گی۔ تے nice vlog, beautiful road to walk, آپ کی ریسیپی لک یمی، ماں کبھی نہیں بھولتی۔ نسیمہ ڈار کہندے پئے نیں کہ ولاگ بڑا چنگا وے تے بیوٹیفل روڈ ہے تہاڈا تے سارا ایریا بڑا چنگا وے تے واکنگ وی تہاڈی جیہڑی تسی ایس طرح کر کے واکنگ کیتی ہے نا تے نال کیتی ہے ٹاکنگ، اوہ ساری چنگی لگی ہے۔ تے اوہناں نے لکھیا کہ ریسیپی جیہڑی، تہاڈا لک ہے نا بڑا یمی ہے تے ماں کدی نہیں بھلدی۔ بئی ماں تے کدی نہیں بھلدی۔ واقعی بالکل صحیح کہیا ہے کہ ماں قبر چ وی وڑ جاندا ہے نا، آخری وقت وی کہندے نیں جدوں انسان تے وقت ایسا آندا ہے نا کہ جان کنی دا عالم ہوندا وے، انسان تکلیف دے نال دنیا توں جا رہیا ہوندا ہے، بہت زیادہ جدوں تکلیف ہوندی، اودوں وی دیکھو لفظ منہ چوں ماں دا ہی نکلدا ہے، ہائے ماں۔ اوہ جدوں دل تے سٹ پیندی ہے، کوئی تکلیف ہوندی ہے، اس ویلے ماں ہی منہوں نکلدا ہے، ہائے میری مائیں، تے ماں ہی نکلدا وے۔ تے ماں تے واقعی کدی نہیں بھلدی۔ چاہے تسی خوشی وچ ہووو تاں وی تہانوں یاد آ جاندی ہے، چاہے تسی غم وچ ہو، کوئی پریشانی ہے، تاں وی تہانوں ماں یاد آ جاندی ہے۔ تے ماں کدی نہیں بھلدی۔ ٹھیک آکھیا کہ تسی، ماں بھلن والی شے ہی نہیں ہے ماں تے بئی۔ تے ایہہ آیا اک کمنٹ ارنم محمود، میں ہو سکدا ہن تلفظ غلط پڑھ رہی ہوں، محمود نہیں، محمد۔ تے تلفظ ہو سکدا ارنا ہووے، ارنا ہووے، لیکن بہرحال تھوڑا جیہا مشکل نام ہے۔ میں پہلی دفعہ ایہہ جیہڑا نا ناں سنیا وے۔ تے اوہناں نے، بہت شکریہ کہ تسی ساڈے ویہڑے چ آئے۔ اوہناں نے کہیا کہ بہت مزیدار باتیں ہیں آپ کی، ماشاءاللہ، اللہ سبحان آپ کو سلامتی دے۔ کیا زمانہ یاد دلا دیا آپ نے۔ تے اوہناں نے کہیا کہ بالکل صحیح کہیا کہ کیہڑے کیہڑے زمانے تسی یاد کراتے نیں۔ اوہناں نے دو کمنٹ لکھے نیں نال، اس طرح اوہناں نے دعاواں کیتیاں نیں۔ تے اوہناں نے کہیا بڑے سچے لوک سن تے سچے زمانے سن، کنوں تے کھاندے سن، پر مغرب توں پہلوں تھلے وی آنا ہوندا سی کہ کوٹھیاں توں فٹافٹ تھلے آ جاؤ تے فٹافٹ نیچے آ جاندے ہوندے ساں۔ تے اس طرح دا زمانہ، اوہناں نے کہیا بڑیاں مینوں اچھیاں لگیاں نیں گلاں۔ بہت شکریہ تہاڈا ارنم محمد کہ تسی، کی کہندے نیں، ساڈے ویہڑے وچ آئے اور تسی کمنٹ کیتا، تہانوں اوہ گلاں اچھیاں لگیاں۔ بہت زیادہ شکریہ۔ اوہناں نے کہیا آواز وی تہاڈی چنگی ہے بھئی، آواز وی تہاڈی چنگی ہے، ماشاءاللہ۔ بہت شکریہ جی تہاڈی محبتاں دا۔ تے کاشف سلطان، ایہہ وی اک نویں آئے، ساڈے ویہڑے چ اضافہ ہویا وے۔ اوہناں نے وی کہیا بیوٹیفل ولاگ۔ بہت شکریہ جی تہاڈی ساریاں دی محبتاں دا۔ کچھ نویں کمنٹ آئے اور کچھ پرانے لوک میرے گواچ گئے ایہناں دناں چ، کافی غیر حاضریاں لگ گئیاں، لیکن اللہ کرے جتھے وی سارے ہووو۔ شبیر حسین صاحب دا غیر متوقع طور تے کمنٹ نہیں آیا تے مینوں فیر پریشانی ہو جاندی ہے۔ عظمیٰ وی نیں تے اللہ پاک جتھے وی رکھے تہانوں ساریاں نوں خیر و عافیت نال رکھے۔ اللہ پاک تہاڈی سلامتی دیوے تہانوں ساریاں نوں۔ تے چلو جی، اسی ہن تھوڑا جیہا فش نوں دیکھ لئیے تے تہاڈے کمنٹ میں پڑھ دتے نیں تے اسی چلنے آں اپنی ریسیپی کی طرف۔ بھئی منشی بندے علی، اک ڈرامہ آندا ہوندا سی، چشمہ لا دیواں۔ چلو ہن تے چشمے دی ضرورت گھٹ ہے۔ اندھا ہے، چشمے توں بغیر جیہڑا پڑھنا میرے واسطے بڑا مشکل ہے۔ تے لو بھئی، ہن اک ہتھ نال ہی سارے کم کرنے پینے نیں مینوں۔ تے ایہہ لو جی، اسی ایتھے پانے آں، ایہدے وچ بیسن پانی آں میں۔ تھوڑا چلھا جلا دیواں تاکہ ایہہ جیہڑا کڑاہی ہے نا ساڈی، چھوٹی سی کڑاہی ہے۔ چھوٹی، بالکل چھوٹی جیہی کڑاہی میں رکھی ہوئی اے اپنے استعمال واسطے، کیونکہ وڈی کڑاہی ہیگی اے، بڑے بڑے برتن نیں۔ پہلے ساری فیملی اکٹھی ہوندی سی، اینے وڈے وڈے بھانڈیاں چ پکدا سی۔ ہن اینی وڈی کڑاہی چ میں دو تن پیس تلنے ہون تاں پتہ ای نہیں چلدا۔ اس توں بہت چھوٹی جیہی کڑاہی رکھی اے، پر فیر میرا دل ڈردا اے بڑا، کیونکہ ایہہ مینوں نا ایہہ ڈر لگدا، اینی چھوٹی اے نا، اوہ بعض دفعہ چلھے توں ای سلپ ہو جاندی اے تے مینوں فرائی کردے ہوئے بڑا ڈر لگدا وے۔ تے چلو جی، اسیں ایہہ دیکھ لو، ہن میں ہتھ دا استعمال کراں گی کہ ایہدے اتے اس طرح کر کے اسیں بیسن جیہڑا وے نا پا لینا وے۔ تے بس بئی اس بیسن نوں اسیں تھوڑا جیہا، اسیں بیسن نوں گھما پھرا لینا وے تھوڑا جیہا، تاکہ ایہدے تے اچھی طرح چپک جاوے۔ باقی چیزاں تاں اسیں پہلے ای لا دتیاں نیں۔ تے بس اسیں بیسن نوں جیہڑا وے نا اس طرح کر کے کرنا وے تاکہ ایہہ سارا اچھی طرح ایہہ تے لیپ ہو جاوے۔ پنج پیس مچھی دے نیں، دو پیس ماں بدولت کھائیں گے تے تن پیس اسیں دواں گے اپنے ہسبینڈ نوں۔ پر اوہناں نے کہیا میں ہلے نہیں کھانا، میں ٹھہر کے کھاواں گا۔ اس توں میں صرف اپنے واسطے نا دو پیس جیہڑے نا فرائی کراں گی تے نال بناواں گی چاہ تے نال اسیں فیر ایہہ کھاواں گے مچھی گرم گرم تے موسم دا لطف اٹھاواں گے۔ تے اللہ معافی دوے، اللہ معافی دوے، اللہ معافی، کہ جیہڑے لوک وچارے اس طرح اک ہتھ نال کم کردے نیں، جنہاں نوں کوئی ایسا مسئلہ ہوندا وے کہ کوئی ایسی، تاں کنا مشکل اے اوہناں واسطے۔ اوہ میں اک ہتھ نال سٹک پھڑنی آں تے فیر میں جدوں دیکھنی آں نا کہ بئی کنا مشکل اے اک ہتھ نال کم کرنا، تے بڑا اوہ ہوندا وے، پریشانی لگدی اے۔ آئل جیہڑا وے گرم ہو گیا وے، دیکھ لو جی۔ ہن اسیں ایہدے وچ چک کے فش پا دیواں گے۔ سوہنے سوہنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی۔ فش ساڈی فرائی ہو رہی اے، جلدی جلدی ایہہ فرائی ہو جانی اے، ایہدے وچ ٹائم کوئی نہیں لگنا۔ بڑی جھٹپٹ ایہہ ریسیپی اے کہ تسیں مطلب کدی دل چاہ رہیا جیویں چاہ دے نال کجھ کھائیے یا اچانک مہمان وی آ جان، فٹافٹ تسیں اس طرح کر کے تل سکدے او۔ تے بہت اچھی سادی جیہی ریسیپی۔ ایہدے وچ دیکھو نمک، مرچ اور لیمو اور ایہہ دو تن چیزاں گئیاں نیں، بہت زیادہ چیزاں وی اسیں شامل نہیں کیتیاں۔ تے چلو جی، اسیں ایہنوں نال کرنے آں تے نال جیہڑا ارنا محمد نے جیہڑا کیتا کہ تسیں اوہ زمانے یاد دلا دتے تے اوہناں نوں بڑے چنگیاں لگیاں۔ تے واقعی بئی اوہناں نے صحیح لکھیا کہ جیہڑے چھت تے وی جاندے ہوندے سن نا کوٹھے تے، تے ہدایت کیتی جاندی سی مغرب توں پہلوں بچیاں نوں کہ باہر او تے گھر آ جاوو، تے جے چھت دے اتے او تے تھلے آ جاوو۔ باہر وی مغرب توں بچے نہیں جا سکدے سن۔ مغرب توں پہلوں پہلوں تسیں جیہڑا کھیڈاں کھیڈنیاں نیں کھیڈ لوو، اس توں بعد وی گھر آ جاوو۔ تے اس توں بعد جیہڑا چھت اتے تے ماواں اینا ڈردیاں ہوندیاں سن، سانوں ڈرایا جاندا سی کہ وال کھلے نہ چھڈ کے تسیں، دیکھو بس ہو رہی اے ساڈی نال نال، کہ جیہڑا وال کھلے چھڈ کے نہ کڑیاں پھرن، جن چمبڑ جان گے، کوئی عاشق ہو جائے گا تہاڈے تے۔ لیکن ایہہ وے کہ اوہ کڑیاں وی فیر ماں باپ دی گل مندیاں ہوندیاں۔ کھلے وال تے بالکل بچیاں نوں بہت زیادہ منع کیتا جاندا سی، اینا زیادہ تاکید کیتی جاندی سی کہ وال بنھ کے رکھو تسیں، وال کھلے نہیں چھڈنے۔ تے اوہ اینا جناں دا سانوں ڈراوا دتا جاندا سی، اوہ جن پتہ نہیں کتھے گئے، کدی کوئی چمبڑیا تے نہیں اے سانوں، لیکن ایہہ وے سانوں ڈراوے دے دے کے مار دتا ساڈیاں ماواں نے کہ جن چمبڑ جائے گا، جن چمبڑ جائے گا، بابا آ جائے گا۔ چھوٹے ہوندے رضائی چ وڑی دا سی، بابا آ جائے گا، سوں جاوو، سوں جاوو، بابا آ جائے گا، جن نے آ جانا اے، سوں جاوو۔ تے رضائیاں چ وڑ جاندے ہوندے ساں، اینا ڈر لگدا سی پتہ نہیں کیہڑا بابا آ جائے گا۔ تے وڈے ہوئے تے وی تھوڑے جن آ جائے گا، وال کھلے نہ چھڈو۔ تے اس طرح فیر چیزاں جیہڑیاں نا بچپن دیاں چلدیاں رہندیاں۔ لو بئی، ساڈی فش جیہڑی اے نا، بڑی حسینۂ عالم فش تیار ہون لگی جے۔ بس ایہہ دعا کریو کہ کڑاہی جیہڑی اے نا، مودی نہ پے جاوے۔ بس سارے اجتماعی طور تے دعا منگ دوو اس توں کہ ایہہ جیہڑا وے فیر اک ہتھ دے نال کم کرنا نا بڑا مشکل ہوندا وے۔ تے مینوں وی بڑا ڈر لگدا اے اسی چیز توں کہ ایہہ جیہڑا اک ہتھ نال میں کم کر رہی آں۔ تے اوہ زمانے نایاب ہو گئے کہ جدوں کاغذ دیاں اسیں کشتیاں بنانے ہوندے ساں، تتلیاں پھڑن دا شوق ہوندا سی۔ کوئی تتلی دیکھ لیندے ساں نا، تے اوہ تتلیاں دے پچھے ای دوڑدے جانا، تتلی آ گئی، تتلی آ گئی، اینا شوق ہوندا سی تتلیاں دا۔ تے نال جیہڑا کاغذ دیاں کشتیاں بنانیاں، بارش آنی تے ساریاں نے صفحے پاڑ پاڑ کے نا کاپیاں وچوں تے کشتیاں بنانیاں۔ تے اوہ فیر رڑھنی، کیہڑی کشتی اگے جاندی اے، تے اوہ فیر کشتیاں رڑھدیاں جاندیاں سن تے اسیں اوہ فیر دیکھنے ہوندے ساں۔ اس طرح بہت ساریاں یاداں نیں، اک یاد نہیں اے۔ گرمیاں چ لیٹنا اوہدے تھلے، اسمان دے تھلے رات نوں جدوں سونا تے وی تارے گننے تے اس طرح اینی سوہنی ٹھنڈی اوہ لگدی ہوندی سی۔ تے فیر گرمیاں دے دناں چ پت نکلدی ہوندی سی تے پت پاؤڈر وی لانے ہوندے ساں اسیں۔ لو جی، دیکھ لوو حسینہ عالم ساڈی فش، فٹافٹ جھٹ پٹ فش، ایہنوں تاں جھٹ پٹ فش دا ہی ناں دے دینی آں اج میں۔ تے جھٹ پٹ فش ساڈی تیار ہو گئی اے۔ تے اسیں جیہڑا نا ایہنوں، اوئے ہوئے، چلو جی، دو پیس ایمانداری کے ساتھ، دو پیس جو ہے نا میں نے اپنے لیے فرائی کر لیے ہیں اور تین پیس فش جو ہے پوری ایمانداری کے ساتھ اپنے ہسبینڈ کے لیے رکھ دی ہے۔ تے ہن جیہڑا نا میں چولہا کر داں گی بند، تاکہ ایہہ چولہا ہن ہووے۔ تے باقی میں ایہہ والی نا سوپ گرم کراں گی کہ اپنے ہسبینڈ نوں میں دینی اے سوپ، اوہناں the time ہو گیا وے، اوہناں واسطے سوپ بنائی سی۔ جل گیا، ہاں۔ تے ایہہ تھوڑی یخنی بنائی سی اوہناں واسطے، کیونکہ اج کل بہت زیادہ اوہ کر رہے نا، کھانا نہیں کھا رہے اور اس طرح اوہناں دا ہو رہیا، تے تھوڑی جیہی سوپ دے دیندی آں، تے سوپ پی لیندے نیں، تھوڑی جیہی طاقت آ جاندی اے۔ تے ایہہ سوپ وی ساڈے اج کل جیہڑے کارن سوپ بندے نیں تے جیہڑی اس طرح دیاں چیزاں بندیاں نیں، اوہ ہور طریقے دیاں آ گئیاں نیں۔ پہلے زمانے چ اس طرح ہی ہوندا سی کہ جے کسے نے بیمار ہونا نا، تے جس طرح میں بنائی اے کہ یخنی بنا کے اوہنوں دتی جاندی سی کہ بئی پی لوو، طاقت دی چیز ہوندی سی۔ بکرے دے گوشت دی یخنی بنا کے بیمار نوں دتی جاندی سی۔ جدوں خسرہ نکل آندا سی نا ساڈے محلے چ کسے بچے نوں یا کسے نوں، فیر اوہدے تھلے نم دے نا پتے پا دتے جاندے سن۔ نم دے پتے پا کے پورے بستر تے بچے نوں لٹا دتا جاندا سی کہ چنگی طرح نکل جائے گا۔ تے اوہدے اتے لال دوپٹہ پایا جاندا سی۔ تے اوہ کہ لال دوپٹہ پا دیوو۔ دیکھو کی کی ٹوٹکے سن، اوہناں ٹوٹکیاں دے نال ہی لوک وچارے ٹھیک ہو جاندے سن۔ لوک وچارے، کی کہندے نیں، اپنا گزارا کر لیندے سن۔ اوہ ٹوٹکیاں شوٹکیاں دے نال ہی زندگی گزر گئی اوہناں دی۔ کہ ساڈے وی، مینوں وی جدوں خسرہ نکلیا تے ابو نے اس طرح پورے منجی دے اتے نا، نم ساڈے گھر ہی ہوندی سی، اوہدے پتے توڑ کے پا کے تے اتوں دی چادر وچھا تی جی کہ بس ایتھے لیٹ جاؤ تسیں، تے اتے لال دوپٹہ۔ تے چلو جی، اوہ فیر تھوڑے دن بعد اوہ ٹھیک ہو جاندے سن۔ اینیاں علاج دیاں سہولتاں نہیں ہوندیاں سن، پر فیر وی لوک اپنے ٹوٹکیاں نال، اپنی چیزاں نال ٹھیک ہو جاندے سن۔ گلا خراب اے، گلا ملا لو، ڈھڈ چ درد اے تے ڈھڈ جیہڑا وے تسیں ملا لوو، اس طرح چیزاں ٹوٹکیاں شوٹکیاں والیاں چلدیاں سن۔ چلو میں دیکھاں۔ چلاں گی پکھیاں، بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ ماہی آوے گا، ماہی آوے گا، میں پھلاں نال دھرتی سجاواں گی۔ اوہنوں دل والے رنگلے پلنگ تے بٹھاواں گی۔ چلاں گی پکھیاں، بڑا کجھ کہن گیاں اکھیاں۔ ماہی آوے گا، ماہی آوے گا، ماہی آوے گا، میں پھلاں نال دھرتی سجاواں گی۔ ہلے تے بئی، ہلے میں بلّاں نال نہیں لاواں گی۔ تے اینی گرم مچھی اے کہ ہلے کھان دا تصور نہیں کیتا جا سکدا۔ تھوڑی جیہی ٹھنڈی ہووے تے فیر اسیں کرنے آں جیہڑا نا ایہنوں کھا کے تہانوں میں دس دینی آں۔ تہاڈے کول میں اجازت وی چاہواں گی، نال نال یخنی وی گرم ہو رہی اے تے نال نال اسیں اچھی خاصی اج گپ شپ وی اپنی کر لئی اے۔ ٹائم پتہ نہیں کنا کو ہو گیا وے، مینوں بالکل چشمے توں بغیر بالکل نظر نہیں آندا۔ بالکل انھے واہ جیہڑا نا میں دیکھ رہی ہاں، پر فیر وی نظر نہیں آ رہیا۔ خاصا ہی ہو جاندا ٹائم تے اس توں طوالت زیادہ ہو جاندی اے ساڈی۔ اسیں چلو نال نال ہلے میں فروٹ دھونا وی اے، کڈھ کے رکھ دتا وے، اپنا سارا کاؤنٹر صاف کرنا وے، پر اسیں نال یخنی جیہڑی اے نا ایہدے چ پا دینے آں تاکہ اندر پھڑا کے آ جائیے تے گرما گرم یخنی دا لطف اٹھان تے اسیں جیہڑی گرما گرم فش کھائیے۔ تے بئی سارے دھیانے لگو، آہرے لگو سارے۔ وے میں دل تیرے قدماں چ رکھیا، وے میں دل تیرے قدماں چ رکھیا، توں پیر ٹپا تے سہی، توں پیر ٹپا تے سہی۔ دل توڑیں گا تے دے دیاں گی جان، وے جا کے وکھا تے سہی۔ وے جا کے وکھا تے سہی، وے میں دل تیرے قدماں چ رکھیا۔ لو بھئی، بسم اللہ الرحمن الرحیم۔ ہتھ میرا پٹھا ہوئے۔ اوئے ہوئے۔ بہت ہی مزیدار۔ یقین منو، میں خود بنائی اے، میں اپنی تعریفاں کردی تے میں چنگی نہیں لگنی آں، اچھا نہیں لگدا، لیکن تسی ضرور ٹرائی کریو۔ بہت سادہ ریسیپی اے اور بہت مزے دی بندی اے۔ اپروں بیسن دی وجہ نال تھوڑا جیہا ایسا ہو وی گیا وے، مسالہ وی اوداں لگ گیا۔ اور اندر جیہڑا لیمن اور اوہدا جیہڑا ذائقہ وے نا، بہت زبردست لگ رہیا اے، جیہڑا اسی سویا ساس پائی اے۔ زبردست۔ بلے بلے ہو گئی بھئی اج تے۔ بلے بلے فش۔ ایہدا ناں ہی رکھ دینی آں، بلے بلے فش۔ لو بھئی، ادھروں جیہڑا نا، ایہہ وی گرم ہو گئی اے جیہڑی یخنی اے۔ اسی ایہنوں پا داں گے مگے وچ۔ چلو جی۔ پیار کا تحفہ تیرا بنا ہے جیون میرا۔ تھلے ٹھیڈا لگ چلیا سی، تھلے سامان پیا وے۔ بنا ہے جیون میرا، دل کے سہارے میں نے پا لیے، جینے کو اور کیا چاہیے۔ تے لو بھئی، سوہنا سوہنا بہار والا موسم اے، اینا چنگا۔ کل ایتھے دھپ سی، اسی دھپ چ واک کیتی اور کی کہندے نیں، سارا چکر لایا، تہانوں دکھایا ایریا۔ تے اج دیکھو کس طرح بدل ہی بدل نیں تے ٹھنڈیاں ہواواں، بالکل سردی والی ہوا جیہڑی اے نا، اوہ شروع ہو گئی اے۔ سمجھ نہیں آ رہیا، اس سال یو کے ویدر ایسا وے کہ کدی اک دم سردی، کدی اک دم گرمی، گرمی جاندے جاندے سردی آ جاندی اے تے سردی آندے آندے فیر گرمی آ جاندی اے۔ تے بس اس طرح ہی موسم چل رہیا وے تے بڑا چنگا وے۔ سارے اس رب دے رنگ نیں۔ تے فیر ملنے آں تہانوں۔ کمنٹ کرنا نہ بھلیو۔ تے نال جیہڑا وے فش جیہڑی اے نا ریسیپی ضرور ٹرائی کریو۔ مینوں امید اے کہ تہانوں پسند آئے گی کہ جھٹ پٹ فش تے بلے بلے فش۔ میرا خیال بلے بلے فش زیادہ چنگی رہے گی کہ بلے بلے فش، کہ چھیتی چھیتی 5 منٹ چ جیہڑی بن جاندی اے نا، اوہ والی فش۔ تے فیر ملنے آں۔ اوہ اک آیا سی نا، 1 pound fish, 1 pound fish, 1 pound fish, 1 pound fish۔ اوہ بڑا مشہور ہویا سی۔ تے اسی ہن کہندے نیں 5 منٹ فش، 5 منٹ فش، 5 منٹ فش۔ تے فیر ملنے آں۔ اللہ حافظ۔